گھاہ۔ منٹ لا لا، توں آون والا اے۔ آپاں پٹی کھڑے آں۔ ہائے۔ آ پٹی کھڑے آں آپاں وی۔ کاہل کر لے کھا رمبو۔ پٹھے کالا بنا لے، مال بھکھا کھڑا اے۔ کیونکہ شادو آون والا اے۔ منٹ لا، منٹ۔ اوتھے ول نہیں اے۔ اے۔ اوتھے ول نہیں۔ آ جا، آ جا۔ ایتھوں کہاں پٹ لے۔ جیہڑا نا شادو۔ ہاں۔ اوہ ای آون والا۔ اچھا۔ منٹ لا، منٹ۔ ارے صحیح۔ شادو آون والا، شادو۔ یار، اندر لک چھپ کے پٹ لینے آں۔ ہاں؟ نہیں پتہ لگدا۔ کنوں؟ شادو نوں۔ چلو منٹ لا۔ بھوئیں پٹھی اے۔ بلی آ ٹندے نیں۔ گھاہ، گھاہ کندا پیا۔ میں ویکھ ہوندا کہ کندا گھاہ پیا۔ کاہل کر رمبو۔ کردا پیا یار۔ منٹ لا، منٹ۔ آون والا ای شادو۔ یار۔ آ گچڑا جیہا نہیں آیا کھڑا۔ گچڑے نے پچھ لیا کی آندا۔ اے کی؟ اے تاں ڈاؤن the بھرا نہیں۔ کندے کول پچھ کے لگے ہوئے ہو؟ ہاں؟ اے کندے کول پچھ کے لگے ہوئے ہو؟ اے کی بلا یار؟ اساں کسے کول نہیں کوئی پچھیا۔ کندے کول پچھ کے لگے ہو؟ او کملی بلا، کی شے توں؟ اے نکالا کی شے؟ میں باہو ول جانا۔ او اینوں کا پچھیا سا؟ اے نکالا پراں۔ او سا کیا پٹھے چ لگ پے آ۔ او سا کیا پٹھے چ وڑ رہے آ۔ لاؤ جاندا پیا سی۔ ہاں۔ میں جاندا پیا باہو ولے۔ استاد جی۔ ہاں؟ بڑے دن ہو گئے یار، شکار کوئی لبھا۔ یار دعا کر، اللہ خیر کرسی، شکار آپاں نوں کوئی نہ کوئی لبھ ہی جانا، ٹینشن نہ لو۔ آ یار، کوئی شکار لبھیے۔ آ جا۔ کملی بلا نوں کی ہویا ہوندا اے؟ او کی اے، یو کی اے، یو کی اے؟ کھلو تاں جاؤ۔ آ کملی بلا کی آندی، ہاں؟ ساڈے بھوئیں وچوں گھاہ پٹھے وڈھی جاندے نیں۔ کون وڈھدے پئے نیں؟ بھائی، باہو بنگلے سکوٹر تے ادھروں آون والا۔ انہاں نوں پھڈو، میں 9735 پیسے دیساں۔ کتنے؟ 9735۔ واہ واہ، دے ہو گئے۔ آندا پیسے دیساں، پیسے نہ وی ڈیجن۔ ہاں۔ ہتھ کرارے اپنے ہو جاسن، چل ٹر۔ کرارے ہو جاسن، آ جاؤ۔ چلیے۔ چلیے۔ آ جاؤ۔ کتھے نہیں؟ ہاں، ہاں، آ جاؤ، آ جاؤ۔ بس۔ آ جاؤ، اوتھے، اوتھے۔ آ کملی بلا نوں جیہڑی بن کے ڈگ پیا ہیگا، ٹر کدھر ہی؟ او دو بندے لگے نے جیہڑے۔ ہاں، دو، چل ٹر۔ دو۔ اندر نہیں پئے نے ہیگے۔ کھلو تاں سہی۔ چور تسی دیا۔ او بھج کیوں گیا اوئے؟ او کھڑا ہو یار، مینوں مار گیا۔ او میری مونج کر گیا مینوں۔ ہاں۔ دسنے آں، گھاہ پٹی کھلوتے ہو، دسنے آں تہانوں، پٹھیاں وچوں گھاہ پٹدے باندے ہو۔ یار، پچھیا اے۔ کیندے کول پچھیا اے؟ چوہدری کولوں۔ کیہڑا چوہدری؟ چوہدری وریام۔ وریام کدے آیا؟ لیا۔ وریام۔ اختر ڈان۔ اساں چودھری وریام توں پچھیا اے، اس آکھیا نالی توں گھاہ پٹ لو، منجی نال اے، پر اسی پٹھیاں چ نہیں پٹیا۔ تہاڈی مہربانی، سانوں جاون دیو۔ تے چودھری توں تسی پچھ لویا اے، سویرے اس آ جانا اے۔ ایہہ منجی چ کوئی نہیں، ساڈے گھاہ چ پٹھے پٹدے وتے نیں۔ گل ایہہ بھئی اوندا بھرا بھاویں کملا، او گیا میرے لے۔ میرا چودھری نال بڑا تعلق اے، میں معافی تہانوں کوئی نہیں دینی۔ میں کرنا شادو نوں فون، شادو تہاڈے نال آپے آ کے مک لیسی، وریام نوں میں نہیں جاندا۔ یار کنے تھوڑے چھڈ دے، گھٹ ہوندا پیا۔ صبر کر۔ ہیلو۔ ہیلو۔ شادو دو نمبریا، کتھے ہیں؟ بنگلے۔ ایہہ تہاڈا نقصان ہوندا وا، پٹھیاں دے وچوں گھاہ پٹدے ویندے نیں، کوئی ہے طریقہ بھلا؟ آ کملا میرے کول آیا، اس آکھیا میں بندے پھدی کھڑا۔ توں ہن بندے پھد لئے نیں؟ ہاں۔ او اپنے جیہڑے اک ریمبو ہے گیا تے اک جانی ہے گیا۔ چلو میں آندا پیا۔ آون دی کر، کیہڑی جگہ تے ہوندا ایں؟ او تے پیٹر کول، انہاں لے جا تے میں بس آیا کھڑا۔ آ جا، جلدی آ۔ یار، توں بڑا مار لیا یار۔ مینوں لئی جاؤ۔ یار، ایتھے بہن دا، چودھری ایتھے نہیں آکھیا۔ چل آ ایتھے۔ یار، میں تلے تے بہوں۔ ایدے باہر یار۔ یار، میں انہاں نوں کھوہ دے وچ لٹکائیے۔ میں کھوہ تے رکھ ماروں۔ کھوہ دے وچ لٹکائیے۔ میں کھوہ تے رکھ ماروں۔ چل یار۔ میں شاید اوہنوں ویکھ لواں، اینوں قابو کر کے بہو۔ کملیا، توں ایتھے۔ آ بھائی، مینوں چھڈ دے، میں گھاہ پٹوں۔ نہیں، نہیں، گھاہ نہیں پٹنا۔ تھوڑا چوری کیتے گھاہ کے۔ اینوں پھدنا یا کملی بلا۔ او شاید ہوندا پیا۔ انہاں نوں پھڑ کے رکھ۔ ٹھیک ہے۔ آ باہر آ، باہر آ، کملی بلا توں۔ باہر ایتھے۔ باہر ایتھے۔ کتھے جانا، مینوں دس تاں سہی۔ اے بھائی شادو، اے کدھر تے ٹریا؟ دھمی دا ماں تے دھمی دا کھاب کھڑوتا، کوئی گل تاں دس، کوئی گل تاں دس توں مینوں یار دسی۔ اچھا تے بھائی شادو یار، مینوں دسیا ہی نہیں ہے یار، میں تینوں صبح دا دسی جانا بھئی اینا سفر آپاں کر لیا تے توں مینوں دسیا ہی نہیں یار۔ یار اختر نہیں، اختر؟ ہاں، ہاں۔ اپنے پنڈ دا ڈان۔ ہاں، ہاں۔ آ جیہڑا چنگا او ٹھریت ہے یار۔ اس مینوں فون کیتے۔ اچھا۔ میں آندا پیا بنگلے، میں آ تے آندا پیا۔ ہاں۔ او مینوں فون کیتا جیہڑا نا تیرا کملا بھرا۔ ہاں۔ او کتے کہ ساڈے لگیا ہے۔ اچھا۔ تے کوئی پٹھیاں چ کوئی گھاہ گھوہ تے رولا ہے۔ اچھا۔ تے تیں پر میں تینوں نال لیندا، چلو نا پتہ کریے کی گل ہے، او اپنی بجلی تے بیٹھے نیں۔ اچھا، تے بہت نے اک گل دساں۔ ہاں۔ جیہڑا اپنا کملا ہے، انہاں آپاں سارے ہی کملا آہنے آں۔ توں دس بھئی کملا ہو کے ویلو چور پکڑے نیں۔ کملا نہیں، او سیانا ہے، بس ایہہ لوکاں دی نظر تاں گندا ہویا ویندا نا، لیکن آپاں تاں پتہ، ہن مینوں تاں حقیقت پچھنا، انہاں دی قدر تاں مینوں ہن سور لگا ہے۔ بھئی میں تینوں چگل جی بناندا بھئی پاگل جیہا، پتہ نہیں بنسی کی، پریشانی وی رہندی، لیکن آ بڑا چنگا ہو گیا جیہڑا اس کیتا یار۔ اپنے ساریاں نال سیانا ہے۔ بھائی سیانا ہی ہے، اپنے زمیناں چ لگا ہوندا تے ویکھ لا کوئی پھڑ لیسن چور۔ پتہ ہے نا، ویکھ لا۔ تے باقی ایہہ گل ہے بھئی بھائی شاید تے پتہ ہی گل کی ہے۔ اپنے نا سارے ہی کھچ خرابہ کر جاندے نیں۔ پٹھیاں دا تک کی بندا یار، پٹھے وڈھن دا، توں ایویں دس گھاہ پٹن دا۔ ایہہ چنگا کم ہے بھئی سارے ایہہ اپنے لاڈے بندے ہو گئے نیں۔ تسی کردے ہو قدر چوہدری وریام دا کچھ نہیں تے تسی وڈے بھرا دی پر چپ کر جاندے ہو۔ حالانکہ انہاں نال تسی سخت ہو۔ اس گل دا تسی آپے خیال کر لو بھئی انج کرنا انہاں دے نال اج حل توں ہے۔ ایہہ ساری عمر یاد کرن پئے۔ نہیں، مک لینا۔ ہاں، ایندے نال مک لو۔ ہے تاں ڈاؤن پر بندہ او وی چنگا۔ میری وی بڑی عزت کردا۔ ہے۔ او تاں ہی تاں نہ انہیں اختر ڈاؤن بندہ چنگا۔ او سکیا نہیں جاون دیندا انہاں نوں۔ آؤ، آؤ۔ گاڑی آ گیا ہے۔ آؤ، آؤ، آئے کھڑے نیں۔ بولیا، اگاں آ یار۔ آ گیا بھائی شادو، آ گیا، مینوں تے پچھے فون آ گیا موسم۔ آؤ، آؤ۔ یار سنا، وعلیکم السلام۔ کی حال ہے بھائی؟ ٹھیک ٹھاک۔ اور ٹھیک ہے، اج تیرے تے میں بڑا راضی ہاں، جیہڑا کم تے کیتا اج۔ میں اپنے پٹھے چوں، بھوئیں وچوں، پٹھے، گھاہ پٹنے والے۔ چل آ، بھائی شادو آ بیٹھا، میں کر ساری گل میں۔ میں اتھے، میں اگاں چل شادو کول۔ اوئے، اوئے۔ ہاں اختر بھائی، مہربانی تہاڈے جیہڑے تساں اینا تکلف کیتا ہے۔ آ بندے تیرے قابو آئے پئے نیں، انہاں نوں جیہڑی سزا دینی دے لو۔ میں اتنی تکلیف کیتی ہے صرف تیری وجہ توں یا تیرے بھرا دی وجہ توں۔ سمجھ آ گئی بھئی اپنا ڈنگ چنگے نہیں پئے نے۔ آ بندے دوویں ہن قابو کر لا۔ میرا بڑا ٹائم ضائع ہویا یار، اک آ یار رمبی دے منہ والا۔ کیوں بھائی؟ ہاں، کیا کرے؟ کہیں دے وچ یار گھاہ پٹدے ویندے ہو، چلو بنیاں شنیاں توں پٹ لو بندہ، کوئی رولا۔ چودھری جی، وڈے چودھری پچھیا تاں اسی آیا۔ بھولے ہن، بھائی شاہد۔ بھولے گل اے۔ ہاں بھائی شاہد۔ ہن ویکھ لے، بنیاں توں پٹ لیندے تے خیر صلا اے۔ بھائی کون وچ وڑ گئے نے یار، ایہہ گل کرن والے۔ بڑا غلط کیتا۔ پٹھیاں دے وچوں گھاہ بھلا کردے ویندے نے، ہے کوئی گل کر۔ وچوں کرے، توں آ دیکھ نا، ویکھ کے آیا۔ نہ، توں پھڑ کے لے کے آیا۔ اچھا۔ ہاں۔ یار، میرے نال بہوں غصے کیوں ہوندا؟ میں ویسے پچھدا پیا۔ تے ساڈا ٹائم ضائع ہوندا پیا، فیصلہ کرو جیہڑا کرنا۔ بادشاہ یار، تیرے کولوں کڈی گل کر گیا یار مینوں۔ ہاں، ہن بھئی بھولیا، کی تیرا ناں ہے؟ تیرا ناں کی ہے؟ ریمبو۔ چودھری جی، غلطی ہو گئی، ساڈے چودھری وڈا پچھیا سی۔ وڈا چودھری نہ پڑا، تیرا بھائی۔ ریمبو، ریمبو ایندا ناں ہے۔ اچھا، بھائی شادو تے نماز نہ وڈے کو چودھری کول پچھیا ہے۔ زیادہ مربعے چ آنا جانا تے بھائی شادو دا، تے توں وڈے کول کتھوں پچھ لیا؟ یار، چودھری گل کردا پیا تیرے نال، توں چپ بیٹھا رہ۔ چودھری ایویں چودھری گل کردا پیا۔ چل یار، کر لینا۔ کیوں بھئی؟ جی۔ ویکھ لے یار، وڈے وڈے بندے ہو، سیانے بیانے، تے تھوڑا خیال کیتا کرو یار۔ پتہ ای شادو کی گل ہے؟ ہاں۔ جیہڑا چودھری ہے نا وریام، اساں تے توں پچھیا، ساڈے کالا متھے لگا۔ اس آکھیا بھئی میں جاندا پیا فیصل آباد، میں آؤنا پرسوں۔ تے میں کہیا جیہڑی منجی ہے تے اپنے پٹھے آنے نا، جلے نالی ہے، تسی گھاہ کر لویے۔ اس آکھیا آپاں کرنا تاں ایساں، تے تسی کر لویا ہے۔ تے اسی او تاں توں کیتا ہے، اساں جان نہیں تہاڈا کیتا، جا کے ویکھ سکدے ہو۔ اس نالی چوں آکھیا، تسی وی ٹانڈیاں تے وڑ گئے۔ او نا، جا کے تسی ویکھ سکدے ہو۔ ساڈا ٹانڈا کی، اسی ایڈے بے وقوف آں بھئی مکئی چ گھاہ دا پٹنا۔ ہن ڈون یار، کی کریے نا؟ او نالی دے نال نال نا انج کر کے تھاں ویہلا جیہڑا تساں نا، او پنجی نال چھک نالی بنائی ہے۔ اوتھے ٹانڈے کونی ہن، اسی نال لگا، او چودھری نوں پچھیا تے نالی توں رلا کے سدھی گھاہ دی بنائی ہے۔ انہاں دی جیہڑی زمین تے ساڈے کھڑے نے۔ اساں چودھری، اے مڑ تسی چودھری دے وڈے دی عزت نہیں کردے ہو۔ اے نالی چوں کوئی نہیں۔ اک منٹ باہ تھلے۔ گھاہ چوں پٹھے وڈھدے۔ او کر لینے تھلے۔ اینوں پتہ نہیں کی رولا سب۔ اینوں میری سمجھ تے گل وچ بننی وی آ کہ چودھری وڈے توں پچھیا، تسی وڈے چودھری۔ ایندی جیہڑی روایتی سزا بندی ہے نا، او انہاں دی، انہاں نوں دیو۔ یار، میں تہاڈے تے ڈون حیران آں بھئی تسی، میں نا بھئی چودھری، تسی عزت کردے ہو وڈے دی۔ چودھری نوں اسی فون کر کے پچھ لینے۔ یار، تسی پچھ لو چودھری کول فون کر کے۔ میں جو آہندا بھئی چودھری وریام آ کہ تسی یار مندے نہیں نے پئے۔ گھاہ دی تھبی ہے، تہانوں تدوں خر کی ہو گیا ہے؟ او پٹھے چوں گھاہ کردا وا نا۔ کدوں پٹھے نے، کی پٹھے نے تے نالی چوں گھاہ کیتا سا پٹھے نے۔ ایدے ویکھے نا بھائی، گل سن۔ اگے او ٹاواں ٹاواں نے۔ او یار، اساں بھی یار چپ کرو یار، گھنا گرم نہ ہو۔ یار، گرم کیتا؟ میری گل سن۔ گل تاں سن یار، یار توں اپنے ٹک توں تھبا پٹھیاں وڈھ لا یار۔ یار، میں آکھیا ننو بھی چودھری توں پچھیا، مڑ بھی نہیں مندے پئے۔ یار، تسی جدوں کم آندے سی۔ ایہہ تاں ایہہ گل ہو گئی، اک چوری اتوں چتر۔ یار، ہر گل کرن والی۔ اختر علی، میری گل سن۔ جدوں اک کم آندے نے، اسی آ جانے آں۔ مڑ جدوں اسی پچھ کے مطلب تہاڈا کریے، تسی مڑ وی اکھی کڈھدے ہو یار۔ کون کڈھدا پیا؟ نہیں، پٹھیاں تھبا میرے کول لے لویں آ۔ تھبا دمی وال سا، اسی پچھیا چودھری توں یار۔ من جاؤ یار تسی۔ ایئں کرو، ہن گل لے جاؤ، تہاڈا رولا نہیں ہے۔ پتہ نہیں میں رولا اتوں ہور آندے نے بندے، او وی، او ویکھ کے تو نا ایہہ دمی تے سانوں چھکے پھرو جاندے نے۔ چودھری نے بڑا ماریا سانوں یار۔ تہاڈا وی دارو ہے۔ چلو ہن تسی گل لے جاؤ تے اگاں تھوڑا خیال کرے، ہاں۔ یار، تاں تسی وی خیال کیتا کرو۔ بس مک گیا جھیڑا۔ چل یار، چھڈ پراں۔ چلو۔ ماڑے بندے نے تے انہاں نے یار سانوں دمے دھرکی جانے درنگا رہے تے۔ ماڑے بندے نے ہو جانے یار۔ میں یار کھو دے میں۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل راوی پنجاب ٹی وی کو سبسکرائب کریں۔ شکریہ۔